السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہاں، تے اج ایڈا کاوڑیا ہویا کیوں لگدا پیا؟ میں کاوڑیا ہویا اس توں لگدا پیا بھئی کی ٹائم تینوں میں آکھیا، میں آ کے بہہ گیا۔ یار، تینوں پتہ ہے، گھروں مس نکلنا ہوندا ہے، گھر دے کم ختم۔ بوہا سوڑا گھر دا بھئی تیتھوں نکلنا اوکھا ہو جاندا۔ نہیں، بوہے تے بڑے ایسا کھلے لوائے ہون۔ مڑ؟ تے مڑ تینوں پتہ ہے، گھر سارے ودے ہوندے نے تے مس نکلنا ہوندا۔ اچھا، تے ہور سنا؟ ٹھیک۔ کی؟ اک شے مینوں یاد آ گئی پر۔ یاد آ گئی؟ میرا وی نا دل کریندا۔ اچھا۔ میں یار اک فلم ویکھی آ۔ تے اوہدے وچ نا، او لگ وی جا، فلماں وچ تے ڈھیل ہی نہیں لگدی۔ اوئے ہوئے، اچھا، ہن ایہدے نال کوئی نوں سال آ، ٹھہر۔ او، اک منٹ، مینوں کھو کے دے۔ ایہہ ایتھے انج کریندے نے، انج کر کے۔ ایتھے۔ ہن لگ نہیں گیا؟ ایہہ تیں تے ول آمدا۔ آ مڑ چھوری نوں ول آمدا ہے۔ کس اگے وی لایا ای پھل کسے؟ ہاں۔ کہاں ہے؟ میری ماں۔ اچھا، میرے تے ساہ ٹنگ لائی نے۔ اچھا، ہن دس۔ تیری یار پتہ کی، میں تینوں گل ایہہ کرنی آ۔ مینوں ہوندا وی شرم ہے۔ اچھا۔ چھوری دے معاملے میں کھٹا۔ سیریس۔ اچھا۔ بھئی، اک گل تینوں دساں، راتی توں کدے آ؟ ہیں؟ راتی کدے آ؟ میں اپنے گھر ہاں۔ پکی گل؟ میرے خواب وچ کیوں آئی رہی ہے؟ اوئے اللہ، مینوں تاں ڈرا ہی دتا ہے۔ نہیں، مذاق توں علاوہ، پتہ کی، میں تینوں گل دساں۔ بھئی، میں راتی اکھیں نوں اٹھدا۔ اچھا۔ تے تاں با توں، جے جاگاں تے تاں توں، جے مڑ سیں گیوں تے تاں توں یار۔ میرا ساہ گھٹیوݨ لگ گیا، منجی وی چھوٹی، بسترا وی اک۔ توں وزن کیوں نہیں گھٹیندی؟ تے توں مینوں کی ہے، صحیح تے ہے میرا وزن۔ بڑی ایہہ لگدا جیویں توں، جیویں آ کسرت نہیں کردے کھیڈن والے، کبڈی کھیڈن والے، ہٹے کٹے ہوندے۔ تینوں پتہ ہے کدی لڑائی پے سکدی ہے، تے ناپ کے منجی ایسا تاں چنگی طرح۔ کینوں؟ کسے نال۔ جے میرے نال بن گئی تے مڑ میری تے اڈی پسلی ہک ہو جاسی۔ اچھا، تیری یار۔ اچھا، ہن میری پہلے گل سن۔ ہن ایہہ روز روز دا ملنا، چھپ چھپ کے۔ سر تے، مینوں بہوں غیرت آندی اس گل توں۔ اے لو جناب، میں تاں نہیں برقع پا کے آیا کرساں۔ میں نا پکھوں ہی تے انہاں ویکھیا، سروں ننگی۔ یار، تھوڑا پچھے ہو کے کھلو۔ بس۔ جے ہن میں تینوں آکھاں وی پچھے کھلو مڑ۔ اچھا، میرے ماں پیو نال نا ہن توں گل کر لے یار، روز۔ یار، میں نہیں گل کرنی، میری گل سن۔ میں تینوں پہلے آکھیا وی تیری جیہڑے راہ دے اگے نہیں نا چلنا، اس تے نہیں سے چلدے، تے توں آکھیا نہیں، میرا نہیں گزارا ہوندا۔ ہن گل انج اے مانگا، پیو نال توں ہی گل کرنی۔ اچھا، ایندا مطلب کہ میں دنگی تیرے پچھے پئی ودی ہاں نا؟ میں ایہہ گل نہیں کیتی۔ تے ہور؟ ابتدا توں ہی کیتی آ، تے ہن میرا اپنا نہیں سردا۔ صحیح ہے۔ میں تے کون کرنی، توں ہی کرنی ہے۔ کی میں گل کرنی؟ توں ہی میرے ماں پیو کول جاونا تے گل کرنی، میں کیویں انہاں نال کراں؟ یار، مینوں تے دسدا کوئی بندہ بھئی توں بہوں لاڈلی اپنے پیو دی۔ تیری سہیلی نے سمرو، او مینوں دسدی پئی آ بھئی اپنے پیو دی اتنی لاڈلی ہے بھئی اوہدے پیو آکھیا ہویا بھئی توں جیہنوں پسند کرسیں نا، میں اس نال تیری شادی کر دیساں۔ ایویں گل ہے؟ آکھیا ہویا تے ہے اس، لیکن میں آہنی آں کہ توں آکھیں انہاں نوں۔ چلو ٹھیک ہے، میں ہی آکھ چھڈساں۔ یار۔ تے چل ٹھیک ہے یار، ہن میں جانی آں، کوئی ویکھ لیسی۔ بس او۔ تے ہور؟ کیوں وین پواں میں اس عمر وچ جا کے؟ ہیں؟ اچھا، گھر جاؤں ہے؟ ہاں۔ میں کہ اتاں جاؤں؟ دل تاں کردا اتاں ہی وگ جاواں، جیویں توں میرا فکر ہی نہیں رکھدا۔ چنگا بھلا غبارہ ہونا ہے، جیہدے ہوا گھت کے تے تینوں چھڑنا ہے تے تاں توں اتاں جاونا ہے، اوہی تاں اوکھی گل ہے۔ تے چل، میں اتھے تیرے گھر تک۔ تھمینال دا کدے کی ہویا کاروبار؟ توں سر تے دے آیا کھلوتا، لبھدا ہی نہیں پیا۔ اکو دتا ای یا اللہ، توں وی نکما تے نکھٹو دتا ای۔ چاچا نور، کھلوویں نا۔ ہاں، کے حکم؟ مینوں توں اے دس، میں ایتھے کی لاہنا ای نے؟ ہیں؟ میں تیری گل دی سمجھ نہیں آندی، کے لاہنا، کے میں کوئی کیتا؟ چاچا، تینوں بڑی گل دی سمجھ آ ویسی تے آ گئی نا تینوں، تے توں ساری گلاں سمجھ ہی ویسیں۔ آ چاچا، مینوں توں اے دس، تیرے پتر دا کی میں گناہ کیتا ہویا؟ ہیں؟ او جو میرے ملویڑاں مسیراں پھپھیراں نوں آہدا وتیا ہے بھئی ماہ نور مزمل نال پھسی ہوئی ہے، میں اوہدے نال پھسی ہوئی ہاں نا۔ ہیں؟ اوہنوں کی تکلیف ہے میرے نال؟ میری دھی میرے وس توں باہر ہے۔ روز کوئی نہ کوئی نویں نویں شکایت، کدوں کوئی آئی کھلوتی، کدوں کوئی آئی کھلوتی۔ اے بس ایہہ چغل پنا ہی رکھیا، 24 گھنٹے چغلیاں۔ اینوں کی ملدا ہے؟ کوئی گاں وچھی مجھ ملدی سوں جیہڑی چغلیاں چا آندا ہے؟ انہاں کی آکھیا؟ انہاں دے منہ دے اُتے رگڑ تے لعنت ہی دتی ہوونی ہے۔ میں ہن کی آکھاں؟ میں دس، ہکو پتر تے نک کیتی کھلوتا، ذلیل و خوار ہوندا کھلوتا۔ چاچا توں جتھے ہی ٹکریا، تیری اساں عزت ہی کیتی ہے۔ کدا چاچے مامے بابے توں بغیر تینوں بلایا؟ نہیں۔ اے ودا وے ساڈے پچھوں گلاں کریندا، اینوں کیہڑے نفلاں دا ثواب ملدا پیا ہے؟ ایہدے نال ہی اج توڑی اسی نہیں ونجائی۔ اس کنجراں کم کیتا ہویا ہے۔ مائی، ساڈا کوئی مطلب ہے؟ کداں ہی ودے رہو۔ اے خنزیر امدا تے میں اج اوہدے کول پچھنا۔ چاچا، اینوں توں سمجھاونا تاں سمجھا لویں۔ اگر توں نہ سمجھا سکیو تاں اینوں میں وت اپنے طریقے نال سمجھائیساں۔ ایہدے تے سوٹا استعمال کریساں، اے زندگی اچ کسے دے اُتے چغلی نہ چیسی۔ اچھا میری دھی، تیری داڑھی نہ پیندا پیا۔ جا میرے پتر، ہاں، میں امدا اونوں سمجھا۔ ٹھیک ہے چاچا، میں جاندی پئی ہاں۔ اج توں بعد میری اپنی زندگی ہے۔ اے کوئی ساڈا پھپھی دا پتر نہیں لگدا بھئی ساڈے اُتے چغلیاں چیندا ودا رہوے۔ اے ہور گیا، اجے گلہ اگلا مکا نہیں توں ہور گلہ آ گیا۔ کی آکھاں میں؟ اجے مینوں لگدا ہفتہ اک کڈھدے۔ اجے لیبر والے نہیں منہ آندا۔ ہاس تاں میرے ذمے کیتا، پر نقصان ہے اجے۔ شندا ودیا، اتھائیں ٹھتر دیاں، تیرے نال گل کرنی آ۔ خیر ہوئے۔ اے توں ایڈے ساڈی لاموں بہوں لدھدا ٹپدا پیا، خیر تاں ہے؟ او نا، ٹھیکیدار میرے ذمے کیتا۔ اس آکھیا بھئی آئے مٹر چگاونے۔ میں گل مٹراں دی نہیں پچھدا پیا۔ میں او گل کروں ہاں بھائی، توں ایویں کاوڑ گیا ہے۔ میں آکھیا بھئی او مڑ چونیاں شونیاں نا۔ ہاں۔ انہاں دے گھراں جویندا، انہاں نے دسیا بھئی اساں سوار نوں انہیں مٹر چگاونے۔ بھئی سوار نوں کسے حال نہ جویا۔ اے 4-5 کلے نے اس میرے ذمے لائے نے، اس آکھیا چگا سٹیں تے 3-4 آنے دے سٹساں۔ آئے گل نہیں سر۔ اس واسطے دیاں۔ تاں منگا میں گیا مور میں۔ اساں این مٹر شٹر چودنے تے ہی نہ۔ اوہ، میں تہاڈے حال تاں گیا ہی نہیں۔ میں سامنے ستو نوں آکھیا ہے۔ او جیہڑی نمرو ہے، اونوں آکھیا، پر او نعمان دا بوہا کھڑکایا۔ تے انہاں نوں آکھ کے تے آ گیا۔ سیانیاں دی گل بنی ہوئی ہے۔ ہاں۔ تیڑی چلی ساوریاں تے اتھے 9 من سجل پا۔ تیڑی چلی ساوریاں تے اتھے 9 من سجل پا۔ تے ہاتھی لیا بدل میں تے اٹھ لیا لمتا۔ گل انج اے، تینوں پتہ ہے بھئی مینوں جیو نہیں اتھوں سدیندے۔ تے آ ستو دی گل سن، جیہڑی ستو ول دیاں، میں تال ہجن دیاں جناب، اس اتھے آدھا تمان دے بنے توں میں داہ پیا اجاں، تاں جے تمان دے ٹانڈے تھڑتے۔ میں سور ہونا۔ ہاں؟ سور ہونا۔ او توں اوتھے تھدے ہاں ہی، گل تاں سن لا۔ ہاں۔ جدوں ٹانڈے تھڑتے نا تے میں توجہ کیتی، بشتہ توں باہر آیا۔ اچھا۔ تے ستو جناب بیٹھی اونوں چوریاں کھواوے، دیسی گھیو دی ترٹی ہوئی۔ ہاں۔ متھاں ویکھ لا، سائیں نوں اے ستا پھلتا مسے چا تے دیندی۔ او ہر ویلے کھپدا ودا ہوندا۔ ہے نا؟ تے بشتے واسطے چوریاں۔ میں مڑ ساتھ ٹانڈے نالوں میں ڈٹھا، متھا لایو تھلو۔ ہن اپنا رند وی تھا۔ میں جا تے ستو دے بھراواں نوں دسیا۔ انہاں مڑ بشتے نوں تل چوک دے وچ انج مانجیا ہے نا، انج مانجیا ہے نا، بھئی چس آ گئی ہے۔ اے جیہڑا شکار آ کل تھیں دے وچ، اے میں آدھا تاں آیا ہے، آپ بتلم تھود۔ اچھا، تاں ہی توں میں ستو دے جیسا بوہا کھڑکایا۔ اس آکھیا بالا، باہر ہی کوئی نہ نکلی۔ اس آکھیا بالا میں نروئی جئی رہندی آں تے میتھوں مٹر نہیں چگیندے۔ میں آکھیا بالی دس تاں سہی، کوئی بخار شخار ہے؟ میں ڈاکٹر جبار نوں چا فون کردا تے دوائی شوائی۔ اس آکھیا بخار والا رولا نہیں، ایہدا مطلب ہے اونوں گھڑیا ہے بھراواں وی۔ ہاں، تے میراثیاں والا سنی، مانا تے والا؟ نہیں، کوئی نہیں سنی۔ انہاں دا چھور نشہ کریندا کوئی نہ۔ ہاں۔ بالکل ٹھیک آ۔ ہاں۔ بڑا ہت دے میں دیوں، میں تنڈا تھڑکایا۔ متھاں پیاندا لمبور انہاں نوں آ چھوراں نوں بھی اداں بھاجیا، او داون آتھنے نے، شادی آ نا لمبراں دی۔ ہاں، نکے چھور۔ او انہاں دا مانو تے جیا لگایا تے جاندے او مینوں بوڑ تے کڈھی ہے نا۔ ہاں۔ میرے تے سر ہیٹھ تے ٹنگاں اتوں لگیاں۔ او تاں ساجرے انہاں کو اٹھاون جاوے تاں انہاں سر نوں پیو کنڈی نہ کھول دیو۔ او مینوں پیا تھے نا تے تینوں سمجھ تاں نہیں لگدی پئی نا، سانوں تو ساجرے اٹھاون آوے تے نہ سوتے۔ اوہ کاوڑ مینوں آ۔ او جیہدے رشتہ تھی تویا نے۔ ہاں، پار۔ پار۔ میں اس دے اتھے دانے سٹن دیاں ریڑھے تے۔ ہاں۔ تے اودوں میں پانی مندیا، میں تاں پانی پیونا، تے نال ہی انہاں پچھیا، "پراہنیا، تیڑی جداں توں؟" میں تاں ہاں فلانے تھیں دا۔ انہاں تے اوتھے اسی رشتہ پئے ٹرینے آں۔ میں تاں او تیڑے دھر، اتھے فلانے مانا تے میراثی تے آل۔ میں تاں تینوں انہاں چھوہر دا ناں لیا بھئی فلانے دا، میں تاں او تاں نشہ ٹریندا نے۔ تے او تاں کردا ہی کوئی نہیں۔ ہیں؟ او تاں کردا ہی۔ انہاں دا وی دڑا چھڈ۔ اوئے، او جیہڑی چاٹ ماری جاندی۔ ہاں، او تاں وڑ چھڈی۔ کیوں اے کرینا ہے تلو؟ کھلو رہو اے۔ چس بڑی آندی۔ بہوں چس آندی ہے۔ بڑا پرائی تھرے لگی ہوئی ہووے نا، تے سیکنی سوکھی ہوندی۔ او ذات تے جے ساتھیا۔ دلا کملا، اداس کیوں رہنا اے؟ ہو کون بندا اے سجن غریباں دا؟ تلو، ہک گل تیرے کول پچھنی۔ ہاں۔ اگاں وی نوں دسنی، ہاں۔ تے مینوں وی سچی دسنی ہے۔ جیہڑی توں پچھو میں نا، ہاں۔ او میرے دل دے وچ ہے۔ توں لعنتی ہن ایہہ گل کرنی ہے بھئی تہاڈی توم اے نہیں تے تیرے وچ فنکاری کتھوں وڑ گئی ہے؟ جیہڑا مانوکا، ہاں؟ اوہدا پتریر آ، ہک اوتر گیا۔ ہاں۔ او تہاڈے گواہنڈ رہندا۔ اے بلا۔ تے چنگا سریلا۔ چنگا سریلا۔ ساڈے والوں دا آون جاون تو ہی نہ یار۔ دینہہ نوں تو آوندا ہی نہ۔ تے تیرا مطلب ہے بھئی او راتی ساڈے گھر آوندا؟ اللہ دی قسم ہے، پرسوں جندو مچھانی پئی آہندی آ بھئی آ تلو نوں چا ویکھو تے ایہدے اس گواڈی نوں چا ویکھو۔ میں تے مڑ ویکھیا ہویا کوئی نہ۔ اس آکھیا، پتر فوناں دے دور کوئی نہ، بہو بہو تلو۔ میں تینوں ٹٹر پوساں، اے تینوں میں دساں۔ لٹ نہ ہووے تاں چغل خوری توں اے نہیں جاندا۔ اس بے غیرت میرے بھرا دا رشتہ ہی وگڑایا۔ کدی ہتھ پائے جاسے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ چاچا نور، کی حال چال ہے؟ خیر مزمل، توں سنا؟ بس ٹھیک ٹھاک۔ کدھر کدھر جاؤں گا؟ ادھر اتھوں تھوڑے پٹھے منگے ہن۔ اچھا۔ انہاں تے پر ویندا پیا میں۔ اچھا چاچا، ہک گل تیرے کول پچھنی آ۔ دو پچھ، کیوں ہک کیوں پچھنا؟ اے دس او، تھیں اچ کسے نال میں وعدہ کیتا ہووے؟ نہیں۔ تیرے نال کوئی کیتا ہووے؟ نہیں پتر، میرے نال توں اے دس او۔ جتھے ملے آں پتراں وانگوں ملے آں۔ تیری عزت کریندی ہے نا؟ بڑی عزت کریندی۔ تیرے پتر نوں بھرا سمجھیندا ہے، تلو نوں۔ ہاں، ہاں۔ اے دس او، جدوں بیمار ہویا ہے تے تینوں خون دی ضرورت آ، تینوں خون کہاں دتا؟ توں دتا یا ویکھ نا۔ میری جان ہے، خون تیں دا ودا ہے۔ اے دس او، تیرا پتر میرا کیوں خون دا دشمن ہویا ودا ہے؟ کیوں، خیر کی؟ چاچا، میرا جو کسے نال دعا سلام ہے، اس دے پتریراں نوں تے پھپھیراں نوں تے ملویراں نوں ساریاں نوں اس کیوں دسیا؟ اس چول نوں کیا، ایہنوں کی مطلب آئی؟ ہاں؟ ایہو تاں گل میں کرن پیا تیرے نال۔ یار پتر۔ اوہنوں دسیا سو، او ہن میرے مگر ہن۔ لے، شیطان دا بچہ۔ او پتر، میں آپ اوہدے کول بہوں مجبور ہاں۔ اس تھیں کوئی بندہ نہیں جے او شکایت نہ لے کے آوے۔ او کی کراں، مینوں دس۔ چاچا، تینوں میں ہک دساں۔ او تاں مینوں کجھ آکھسن یا نہ کجھ آکھسن۔ جے ہن اس کوئی شیطانی کیتی ہوئی نا، تے ایندا میں سر کھول چھڈنے، مڑ میں اتھے نہ کاوڑیں۔ نہیں پتر، اس ویلے جاون دے۔ ہاں، توں منت۔ چاچا، اسے توں تینوں میں دسدا پیا ہاں، پئی توں ہن ڈک لا۔ جے میں ڈکن تے آ گیوم نا، تے میں اوہدے چمڑے چھک چھڈنی ہے۔ او یار، کتنے ویری اوہنوں سمجھایا، پرائی گلاں ٹنگ نہ اڑائی کر۔ ہن مینوں دس، دھی آوے، ہکو پتر جو ہویا تے میں کی کراں، مینوں دس۔ ہور حق آئی نہیں۔ چاچا، اینوں بنھ کے رکھو۔ جے تیتھوں نہیں بچدا نا، توں سانوں دس، اینوں ویکھ میں بنھدا کیویں کر کے۔ بنھن جوگا ہوندا تے میں بنھ نہ چھوڑاں۔ ہن کراں کے؟ بہرحال تیری منت کریندا پیا۔ چلو ٹھیک ہے چاچا۔ ہوئی کیتی دی معافی منگنے آں۔ آ ماں نور دا مینوں لگدا پتریر نہیں آمدا پیا تے۔ اچھا۔ نہیں، تیرے اپنے کناں سنی اے گل ہوئی اے۔ چلو انج ہے، اتھے آلے سارے رل تے نا میری اس ہتھے لت چا بنھن مڑ۔ او دانا تالا اندر وڑیا تے بے دانتے جاتا بھی او میتھوں ڈریا۔ میں تو چوڑیاں نہیں پائیاں ہوئیاں، یا میرے ادو توتے چا لیندے نے۔ میں تے دھمی آپ ہتھاں تے جس ویلے بہہ تے ناشتہ ترینا ہاں نا، اس ویلے میری بہن آہندی، 8 دیہاں دا تٹھا تھاؤں ہے۔ جدوں پڑ پیا اودوں پتہ لگ جاسی، تے انہاں نوں آکھیں تلو آہندا پیا ہے۔ بھئی آہ گل لازمی پتہ لاؤ۔ تیڑی چلی ساوریاں تے اتھے 9 من سجل پا۔ تیڑی چلی ساوریاں تے اتھے 9 من سجل پا۔ تے ہاتھی لیا بدل میں تے اٹھ لیا لمتا۔ تے ہن مینوں فون نہ کریں۔ ہاں، تیرے نال تو کوئی گل کر وی نہیں سکدا۔ توں مینوں اے دس، اتوں اٹھی وے نا۔ اٹھ کے گل کر۔ ہاں، کی ہویا؟ بھئی مینوں ایہہ دس، سمرن تیرے کول فون کیتا، اوندے گھر کیوں جا کے دسے؟ توں مینوں ایہہ دس، میں اونوں دلہ نظر آیا موں، میں اونوں کمینہ نظر آیا، میں اونوں بیٹو نظر آیا؟ مینوں پئی آہندی اے، اچھا وے میرا بھرا اک واری کھلو، تیرے نال اتھے گل کرنی۔ اچھا۔ متھاں دس، اچھے تیرے کول فون ہے؟ میں آکھیا ہے۔ اچھے میں اس نمبر تے کال کرنی۔ ہن میرے ذہن وچ ایہہ آ بھئی ایہہ اپنے نا بھرا نوں کروسی، اپنی ماں نوں کروسی۔ او پریڑے ہو تے نا، میں آکھاں ہولو ہولو گلاں ہوندیاں پئیاں، شالا خیر ہووے۔ او گل کر تے تھرا تے نکل گئی۔ 5 منٹ بعد فون آ گیا۔ میں چایا کن نال لایا، میں بولیا نہیں۔ تے او مینوں تے پیا آہندا، میری جان، ہن اتھے راتی مینوں ملن آوسیں یا کوئی نہ؟ تے نال مینوں پیا اتھے جیہدا فون ہے نا، اونوں 200 روپیہ دے چھڈیں تے فون تولے رکھیں۔ تے میں اتھے دلہ ہاں؟ میں لدا دیاں تے اوندے بھراواں نوں دسیا، انہاں اوندی مانجھ کڈھی ہے۔ تینوں کی ڈیا؟ تینوں کی ملیا؟ ہیں؟ توں ایہہ گل لکا لیویں تے کی ہوندا ہے؟ اللہ ہی تے پردے رکھ لیندا۔ میرے ڈھڈ چ پیڑ ہوندی ہے، میتھوں گل نہیں لکدی۔ چل جا گھر۔ لیکن کھلو رہ میرا بھرا، نہیں تے کدی او دینہہ آسی، تینوں پتہ لگ جاسی مڑ۔ جے تیرے نال ہوونا توں یاد کریسیں۔ اتھے اٹھ نہ رنے تاں بورے رنے۔ صحیح گل کرینا تاں تاں وی گھردیاں دے بھانڈے ڈھیندے پئے ہوندے۔ اچھا جی، آ گئے ہو جی۔ کاوڑی ہوئی خیری ہے؟ آ گئی آں۔ کاوڑی ہوئی خیری ہے؟ کاوڑی والا تاں ہور کی کراں؟ کی بنیا؟ بڑی تلولی دی لت بنھ لئی ہے۔ ہیں؟ لت بنھنی ضروری ہے۔ میں جو اوندے پیو نوں لامھا دتا ہے بھئی چاچے نوں کوئی سمجھا لا۔ او ہن کوئی اونوں آکھسی گیا۔ بس کر، بس کر۔ انج بندہ الامھا نہیں دیندا۔ دو ترے دے منہ تے سٹے آ نا، اونوں پتہ لگ گیا بھئی کہیں مینوں لائیاں تے میں ہن دوئی دفعہ چغلیاں نہ چاواں۔ اچھا، سمجھ آ گئی ہے۔ تیرا دل تے ایہہ ہویا نا بھئی میں اونوں جا کے ماراں کٹاں، اوندی لت چا بنھاں۔ ہٹ کے او میرے تے کیس چا کرن، میں تھانے لگا جاواں۔ 2 سال میں بدھا رہواں، پچھوں توں کسے ہور نال پھس جاویں۔ کیڈا سیاݨا ہے، ایڈی تے میں ہاں، ہیں، جیہڑی ہر بندے نال پھسدی بنی آں۔ ایڈا میرا دماغ یا میرا دل ایڈا کمزور نہیں ہے جیہڑا ہر تھارے آ جاندا ہے۔ ہر تھارے۔ میں مضبوط ہاں۔ مضبوط ہوندی ہے تے مڑ ایہو جہی گلاں نہیں نہ کرنیاں۔ تے میں صحیح آہندی پئی آں۔ توں مینوں ایہہ دس، اوہدا کوئی تک بندا ہے؟ اس میرے پھپھیر نوں آکھ چھوڑیا جگو نوں، اس ونج تے وریامے نوں آکھ چھوڑیا ای۔ ہیں؟ ایہہ کوئی چنگی گل ہے بے غیرت دی؟ او میں اصل چاچے دی چٹی داڑھی دا حیا کر جویندا ہے، نہیں تے ہور رولا کوئی نہیں۔ میں چاچے نوں اس واری آکھیا ہے، میں کہیا، چاچا، اس ہن کوئی چغلی چائی، میں ایندی لت بنھ چھڈنی ہے۔ اس آکھیا، پتر، ہک واری معافی دیوسو تے اج توں بعد نہ کرسی گیا۔ چلو، ہن تے جیہڑی ہو گئی نا، میں اگاں ویکھساں توں کی کرنا۔ تے سنا، ہن کی بنائی بنا؟ کتنے توڑی چوری چوری ملدے رہساں؟ بندہ بھیڑا لگدا یار، کہیں دی وار کسے ویکھ لیا نا، تے تینوں پتہ ساڈے تھیں آلے تاں اگے اوہو جیہے بندے نیں۔ میں ماں نال گل کیتی آ، ماں تے بھین مشورہ کردیاں پئیاں۔ اتوں میرا بھنوئیا آ گیا۔ اس پتہ کی آکھیا؟ اس آکھیا، جتنا تک اس لاہور جا کے کم نہیں نہ کرنا، ایندی شادی دے بارے سوچیا ہی نہ۔ او جانے، میں تیرے نال نا بھکھ چ گزارا کر لیساں۔ او توں تاں کر لیسیں، جے بھنوئیا میرا نہ منے تاں میں کی کراں؟ تے توں ہی مناونا ہے، ہن میں تاں جا کے کوئی نہیں مناونا بھئی بھج آؤ، مینوں ڈولی چ پاؤ تے لے آؤ گھر۔ ہن میں دس میں کی کراں؟ تینوں دسدا پیاں بھئی منتاں کر مویاں۔ بھین میری وی آکھ موئی ہے، ماں میری وی آکھ موئی، بھنوئیے میرے دی اکو ضد ہے۔ ہاں ہاں، اس لاہور جانا ہے تے تیرا رشتہ تاں کرانا ہے، نہیں تاں نہیں کرانا۔ اودوں میرا مسیر اک ہے، او اوندے نال رلیا کھلوتا ہے۔ تیرے مگر نا میں ترے توں چار رشتے ٹھکرائی کھلوتی آں۔ میں شادی کرنی تے صرف تیرے نال کرنی ہے۔ تے تینوں پتہ ہے بھئی ساڈی جیہڑی برادری ہے نا، ایہہ بہوں گندی ہے۔ جے ایہدے پچھے اک وی ہتھ دھو کے لگ جاون، وت اونوں چھڑیندے نہیں۔ تے جے دے اک برادری کٹھی ہو جاونی ہے نا، وت انہاں اس دن کھلوونا جے دے میری شادی ہو جاونی ہے۔ چلو ٹھیک۔ ساڈے برادری چ ایہہ وی رواج ہے، جدوں دھی بھین سر پٹ لیندی ہے نا، او بہون نہیں دیندے۔ او آہندے نیں بس ایہہ جلدی جاوے، اپنے گھر والی ہووے۔ گل سن، گل سن، گل سن، جگو ہوئی، جگو ہوئی، میں جاندا۔ چل جلدی جا۔ ادوں تاں توں ڈردا ہے، کدی ایہہ گل توں ڈر جاویں نا تے آکھیں ٹھیک ہے، میں ہن تیرے نال شادی کرینا، جلدی جلدی انہاں نوں آکھ چھوڑیں تاں۔ ارے پتر۔ ہاں جی ابو۔ کدے گیا اپنا تلو؟ پتہ نہیں کدے نکل گیا، تینوں پتہ تے ہے، اس گھر ہی کوئی نہیں بہن ہوندا، تے آ دانے وی ایویں رکھ کے وگ گیا، لے ہی کوئی نہیں گیا مشین۔ میں کی کراں، میں ہن ویہدی تے پئی۔ اچھا۔ تے سوڈا اتنا نہیں جا سکدا، میری چلو کوئی نہیں، آ جاندا ہے۔ تے میری گل تے سنو ابو۔ ہاں پت۔ تسی آکھیا ہی نا بھئی جیہڑی گل کرنی ہووے تسی مینوں کر سکدی ہے۔ ہاں، توں میرا پتر ہے، میری دھی تے نہیں، ایتھے باہر آ کے کر۔ ہاں۔ تے ابو، توں کوئی گل تاں نہ کرسیں؟ گل کرن والی ہوئی تے کریساں، نہ کرن والی نہ کریساں۔ میں نا واجد نوں پسند کردی ہاں تے میں اوہدے نال شادی کرنی ہے۔ ویکھ پتر، گل تے توں ٹھیک آ، میں ساری زندگی تینوں باجھ تے نہیں رکھنا، لیکن تینوں اپنی پسند ہے تو توں کر لے، لیکن کل مینوں توں نہیں آکھنا مینوں مریندے نیں یا ایہہ کریندے، کیونکہ اپنی مرضی دی کریندی پئی تے میں گلہ نہیں سننا۔ ابو، اوہ ٹھیک ہے، اوہ کوئی نہیں ہے بھئی انہاں بدتمیزاں چوں، اوہ اچھا لڑکا ہے۔ چلو، تینوں پسند ہے تے میں ہاں کرینا۔ ٹھیک ہے۔ ابو، تسی ناراض تاں نہیں ہو؟ ناراض ہاں تے تینوں روکاں نا؟ پہلی گل تے آکھاں بھئی دفع ہو جا۔ تینوں تے آپ آکھیا بھئی کل توں وسنا۔ اچھا ٹھیک ہے، تے میں نا باہروں بھائی نوں ویکھ آونی آں۔ توں ویکھ آ تے میں دانے چا کے ایتھے رکھنا۔ اللہ سوہنیا، ہن تاں دھپ کڈھی رکھی، دو ترے دے کٹھے لکڑی تاں سک جاوے۔ ساریاں پانی نال سنیاں ہوئیاں پئیاں، بالاں تے بے حسی ہو گئی۔ ہائے کانیا، آ سوہنیا۔ وے، میں دھواں۔ اے دس۔ ہاں؟ ایتھے بلبل میرا دل تاں نہیں لے تے آئی؟ کون؟ تاں دے نال رلی ودی آ بلبل۔ ہاں۔ تے او میرا دل تاں چا لے آئی اے چا تے، پتہ نہیں ایدے تے نہیں آئی۔ آئی اور منہ کریں۔ کے آکھے؟ ہاں؟ کی آکھے؟ کون لے کے آئی اے؟ او تھی آئی۔ ہاں؟ او ایڈی ویلی آئی، دل تیرے کول لے کے آونا سو تے او اسی اتھے آ کے بہنا آئی۔ ہلسی ہوئی تھلی تھئی۔ ہلکا سے توں، خانہ خراب ہو جاوے تیرا۔ تے تاوڑ پئی تاں ڈھینی ہے جی میں۔ وے۔ او تھی تاوڑ تاں اتھے ڈھیندی پئی ہے۔ ہاں، میں کاوڑ کردی پئی ہاں۔ توں مینوں اے دس، میں تیری پھپھی دی دھی آ موں، جیہڑیاں وہاں تے چغلیاں چائیاں نی میرے رشتے داراں دے گھر، ہیں؟ بھئی میں مزمل نال رلی ہوئی، چنگا کیتا ہے رلی ہوئی آ مزمل نال، کیہڑی ڈھڈ اچ پیڑ آئی آ، ہیں؟ ہن پتہ لگ گیا ہے نا بھئی او تاوڑ سٹ لئی ہے، ہیں؟ تے صحیح کیتا موں، صحیح کیتا موں، کاوڑ کڈھی۔ گل سن۔ نفلاں دا ثواب ملیا۔ توں مینوں اے گل دس، او آندے ہوندے نا بھائی نہ تھیڈنا ہے۔ اچھا۔ تے نہ تھیڈن دیونا ہے۔ اچھا۔ گل اے ترما والی اے۔ ہیں؟ جدوں اساں تے آ جیہڑی شے ساڈی نہیں بندی پئی۔ اچھا۔ کسے ہور دی بنے تاں مڑ تکلیف نہیں ہوندی؟ کہ توں مینوں اے دس، کون تیری اپنی نہیں بندی پئی؟ کون تہاڈی نہیں بندی پئی؟ اپنا۔ کون تہاڈی نہیں بندی؟ بول، کڈھ منہ دے وچوں۔ ایتھوں چھڈ۔ انہاں چاٹاں ماریاں دا نا، میں تینوں اس ہتھ آ جواب دیساں۔ دے لویں جواب، دے لویں جواب، جیہڑا کوئی نہیں ہوندا او کر لویں۔ چغلیترا، چغلی خورا، چغلیاں چا چا تے کی گاں وچھی ملدی ای؟ ہاں، کی ملدا ای؟ پورے تھاں ایتھے اینوں تو انگل دے اُتے نچایا ہویا ہے۔ ہر گھر چغلی تیری، ہر گھر چغلی تیری۔ نکل۔ ہاں؟ آ نکل۔ ہاں، میں جاندا پیا۔ ایتھے کھلو۔ اے، ایتھے کھلو۔ ایتھے کھلو۔ ایتھے کھلو۔ او ڈنڈے پہلے دے دے مینوں۔ اے کھلو۔ اے اگاں، اگاں۔ ہن تے تروں اے۔ اک منٹ، اک منٹ، میں تیرا علاج کروں ہاں۔ ہاں؟ علاج؟ میں بیمار ہاں۔ صبر کر۔ اے آ ویکھ۔ ویندا پیا۔ ہاں؟ تیری رڑی ہو جاوے، تیرا ککھ نہ رہوے۔ خانہ خراب ہووی۔ اج آیا نا میرے ہتھ اچ۔ ائیں میں بدلہ لاہنا آئی تیرے کول۔ توں کیویں چغلیاں جا چینا میریاں تے مزمل دیاں۔ ہوئے ہوئے۔ تیرے تے اڈا فٹ ہی نہیں۔ جی ہاں، بالکل۔ اے ادھر ویکھے نا۔ جی ہاں۔ اے گھٹ بندی اے، ایتھوں تاں آئے تاں مڈھی لہہ جانی۔ تے ہاں، ایہدے چ فرنیچر نکلے اسی۔ ہاں جی ہاں، 70,000 دی مڈھی اے پئی، چنگا بھلا جے بہترین تیرا سوہنا فرنیچر بندا۔ کر تے ہور ٹوٹا کوئی نہیں پیا؟ آئے وی نال رلا۔ جی ہاں، او وی پیا۔ نہیں، نہیں، آئے نال رلا، آئے۔ اچھا۔ مڑ انج اے نا۔ ہاں جی۔ سیف الماری وی بن جاسی۔ جی ہاں۔ تے ڈبل بیڈ، ہاں، بن جاسی، نکل جاسی۔ سارا مکمل بن جاسی۔ اوہدے چوں صوفے دیاں لراں شراں کڈھا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے ہن جائز ورے۔ چلو کوئی نہیں، کوئی 5-4 ہزار گھٹ کر لیساں یار۔ نہیں۔ نہیں۔ موہ نا۔ بھائی ہن اتنا مہنگائی دا دور ہے پیا، ہن کوئی ساڈا وی حیا کرنا۔ ویکھو یار سارا کجھ۔ تے چلو اونج کوئی نہیں، وت کوئی تھوڑا گھنا کر لیساں پیار۔ چلو انج ہے۔ کر لیساں۔ وی ایہہ گنگا لے کے آ جاسی۔ اچھا چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، مڑ اے ٹرالی تے توں لدا سٹنا۔ اچھا۔ تے پیسے جیہڑے، ہاں جی۔ پیسے شامی توں گھر آ جاونا۔ ٹھیک ہے جی۔ تے جائز مناسب کرنا۔ چلو کر لیساں۔ تے بابے نور کی حال کردا پیا، صحیح نہیں؟ بڑیا گونگے دے پہلے یار کر۔ ایہدا یار کدے کیتا تے کسے بندے وگڑا سٹیا۔ اللہ سبب بنیسی ایہدا وی۔ نہیں یار، پہلے ایہدا سوچو یار۔ دل تاں میرا ہا، اچھا۔ ہک دو تھارے کیتا وی ہے۔ اچھا۔ تے ایہدا نہیں پیا سبب بندا۔ مڑ اس تے آ ویکھ لا، میرے چٹے آ گئے۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو، ٹھیک ہے۔ توں آونا، ہک آ اے، ہک آ او۔ جی ہاں۔ اے دوویں ٹوٹے لدا کے تے ایں آرے کول، اصغر دا، اصغر نہیں سیالکوٹیا، اس کول رکھا سٹیں، میں مڑ ہن ساری گل دس کے۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ چلو ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہو، ٹھیک۔ ہاں۔ او یار، توں مینوں ایہہ دس، توں اتھے اچ رہنا کہ نہیں رہنا؟ او میں تینوں آکھیا بھئی میں کنک گڈنی ہے، توں او نہیں گڈن دتی۔ ہن تے میں کماد آکھیا بھئی آ کے کوئی لیبر لا، تسی لیبر لے کے کوئی نہیں آئے۔ شام توں پہلے پہلے اتھے بندے ہونے چاہیدے نیں، تے میں دس دیواں۔ صحیح ہے، چل ٹھیک ہے، دماغ نہ خراب کر میرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا میں اتھے تاں تہاڈے تولوں غلطی دی معافی منگنی آ۔ اچھا۔ بھئی چلو، میرے تولوں غلطی ہو گئی، مینوں نہ اترنا چاہیدا۔ اچھا۔ تے دوآ انج ہے، ابے جھلیا تہاڈے آلو۔ بھئی چھوہر دے ہن دینہہ رتھے ہوئے۔ اچھا۔ تے او فرنیچر تاں انہاں آکھیا بھئی اسی دینے آں۔ ہاں۔ تے تہانوں پتہ ہے میرا سردار، غریب بندے آں۔ تہاڈے سوا ساڈا کون ہے؟ اچھا۔ تے او ابے آکھیا ہے، بھئی سردار توں پچھ تے آ، بھئی یا سانوں تسی پیپا دیو دا تے دتو ٹھنڈ دا چا تے چا دیو۔ اچھا۔ تے یا سانوں تسی 200 تلے تے چا دیو 2 من۔ اچھا۔ تے یا دے ہور تاشا بندی ہے تے او چا دیو۔ صحیح ہو گیا۔ چلو، ہاں، ایہہ تاں تینوں میں معاف کوئی نہ کرنا، پر ہن دھی دی گل ہے، تیری بہن ہے تے سمجھو میری بہن ہے، تھیں دی جو ہوئی۔ اللہ پاک تہاڈا بھلا کرے جی۔ تے اوندی شادی نہ ہوندی تے مڑ تے تیرے نال مکا منہ، پر اوندی آ گئی شادی۔ باقی رہی سودے دی گل، او گل ایہہ ہے بھئی گوشت وی لے لویں تے کریانے توں جیہڑا ہے، او توقیر دیندار نہیں؟ ہاں جی۔ اوندے نال میں گل کر لیساں، اوندے کول جا کے لے لویں سودا، ٹھیک ہے؟ بڑی مہربانی جی، شکریہ۔ انج مہربانی نہیں، ہاں؟ معافی تینوں انج نہیں ملنی۔ آندے نے پیسے معاف کر چھڈے۔ معاف کر چھڈیا، لیکن کوئی شرط ہے میری۔ ہاں جی، دسو۔ راتی جدوں تہاڈے ول ڈھول پیا وگدا۔ ساڈے ول نہ جی، دواڈیاں والا۔ چلو جیندے ول وی آ، میں تاں گھر بیٹھا ہاں، میں شادی تھاں دی آ، میں آکھیا شاید تہاڈا ہی وگدا پیا ہووے۔ تے کوئی قمر شاہ پوری تے توں گانا بولدا پیا ہیں۔ ہاں، ایہہ تاں عادت میں پیا ہاں۔ او ہن میں نہ آکھساں اج توں بعد۔ اوئے، میں تے نہیں پیا آہندا بھئی نہ آکھ، میں تینوں ایہہ پیا آہندا بھئی او سنا مینوں۔ اچھا، اچھا بھئی سناواں۔ ہاں۔ میں تاں ڈردیاں میں تاں پیا آہندا بھئی او دانا توں کیوں آکھیا ہے۔ نہیں، نہیں، سنا۔ او دانا جی انج ہے۔ ہن تسی آہدے پئے ہو نا۔ سنا، سنا، بے فکر ہو کے۔ سانوں تاں ڈھولا ہن پتہ لگا ہے، توں بندہ ہائیں غیر معیاری۔ سانوں تاں ڈھولا ہن پتہ لگا ہے، توں بندہ ہائیں غیر معیاری۔ اساں تیرے سر تے ڈھولا رکھ چھوڑی ہے سرداری۔ توں ساڈا سردار جو ہویوں، ہائے، توں ساڈا سردار جو ہویوں، نہیں انج سردار کریندے۔ تھوڑا سا پیار ہوا ہے، تھوڑا ہے باقی۔ ایہو گانا ہا۔ ایہو گانا۔ چلو ٹھیک، تے اوہنوں فون کریا ہے۔ میں جا تے مڑ سودا جا تے ہن میری گل سن، ہاں جی۔ ہک ہور تینوں گل سمجھانی آ۔ ہاں جی۔ کسے نال نا ایہہ نہیں کم کریندا ہوندا، کسے چغلیاں نہیں چویندیاں۔ نہ، لعنت کرو جی، میں ہن چھڈ دتا۔ تے جیہڑے لیبر والے نوں فون نہ کریندے پئے، ہاں۔ او تال تھوتھے تے تھلو تے پیا آہندا، مینوں کیہڑی لوڑ ہے مزمل دے سامان تے لیبر لاون دی، او تاں اتھے پیسے کھا جاندا۔ ایہہ مینوں پیا آکھے۔ چنگا، میں ہن جانا جی۔ بڑا کوئی بے غیرت انسان ہے، موک لینا میں۔ السلام علیکم۔ تے ایتھے کیوں سدوایا ای؟ کیوں؟ مانور دے گھر بہہ جاوی آ، کہ نہیں ہور دے کھلو جاوی، ایتھے کیوں سدوایا ای؟ کوئی نہیں، مڑ کی۔ ہاں جی، دسو۔ تیرے نال گل کرنی آ۔ کرو۔ تیری میں تیرے نال شادی کوئی نہیں کروں۔ ہیں؟ میں تیرے نال شادی کوئی نہیں کروں۔ یار، کسے ٹائم میرا موڈ نہیں ہوندا مذاق دا، مذاق نہ کیتا کر۔ میں مذاق دے موڈ وچ نہیں، میں صحیح گل کردا پیا، میں تیرے نال شادی کوئی نہیں کرنی۔ گھر اپنے پیو نوں دس سٹیں، تے خاص طور تے اپنے بھرا نوں دسیں۔ واجد، توں سچی آہندا پیا؟ ہاں، تے میں صحیح گل کردا پیا۔ کی ہویا ہے؟ جو وی ہویا ہے، میں تینوں آہندا پیا، میں شادی کوئی نہیں کرنی تیرے نال۔ واجد، ایہہ نہ کر۔ ہن تے میرے سارے رشتے داراں نوں پتہ لگ گیا ہے۔ دھی رکھے ہن، 10 دینہہ شادی دے پئے ہن۔ ہن اس گل دا مینوں کوئی فرق نہیں پوندا۔ 10 دینہہ پئین، 2 دینہہ پئین، اجے شکر کر 10 دینہہ پئے ہی نہیں۔ میرا دل تاں میں جنج والے دینہہ، توں ویہندی رہندی ہو، کوئی جنج لے کے آندا پیا، اس دینہہ انکار کراں میں۔ تے میں ایسا کیتا کی ہے؟ توں ایہہ نہیں کیتا۔ کنہاں دیاں گڈیاں کنہاں نوں چاونیاں پوندیاں۔ کدی کدی ماں پیو دا گڈیا اگوں آ جاندا، کدی بھراواں دا گڈیا اگوں آ جاندا۔ آ گئی سمجھ؟ میرا گونگے بھرا جاندی نا؟ ہاں۔ نہ میں اتھے بہن ہے تے نہ میں اتھے بھرا۔ میرا اکو اک بھرا۔ میں اوہدے کدی آکھ ویکھ کیتی ہوئی آ۔ جس اسی گڈی ٹور رہیا سی، تیرا بھرا لگا گیا تے اس آکھیا، "اوہ جیباں کٹیندا۔" میرا بھرا جیباں کٹیندا؟ کیوں زیادتی کیتی اس میرے نال؟ میں وی اداں دی نیت کیتی ہوئی آ۔ اوہ انج کریساں نا بھئی، لوں اتھوں پٹساں جتھوں پیڑ ہوسی۔ واجد، میرا کی قصور ہے؟ میرے بھرا دا کی قصور آ؟ مینوں تاں نہ چھڈ کے جا۔ نہیں، جتن تک کسے دے منہ تے نہ مریوے نا، اتن تک اونوں تکلیف دا احساس نہیں ہوندا۔ واجد، مینوں نہ چھڈ کے جا۔ میں مر جاونی، میں کچھ کھا لینا بس۔ ساری، میں ایویں ہی منتاں کیتیاں، ایویں ہی رنا، انہاں دے پیراں تے ڈھٹھا۔ میرا گونگا بھرا ہے، اونوں کسے نہیں دینی۔ خدا دے ناں تے نہ کر۔ تے انہاں آکھیا، "اے جیب کترے نوں اساں کوئی نوں دیونی۔" حالانکہ انہاں دی وی گونگی آ، تے انہاں مڑ وی نہ دتی۔ تے حرکت کائیں کیتی آ؟ تیرے بھرا۔ تے اس وچ میرا کی قصور ہے؟ واجد، مینوں نہ چھڈ۔ اے ہن اس آکھیا، اماں موئی نوں مدت ہو گئی اے ابا، تے ہن مڑ ڈٹ بہاون تے لدا سلاں خیر تاں ہے۔ او تے دل تے جوان ہے نا۔ ہاں، روح منگدا ہے، ہیں؟ ہاں۔ تاں میں آکھیا مہندی لاوݨی ہے۔ ہاں۔ دوشا تالا وی اللہ دتا ہو دیا۔ اچھا۔ ترانے والا وی ہو دیا۔ ہاں۔ ابا اے کم کریں بھئی، ڈھر دیر نہ سدیں، او نہ ہووے بھئی اسی موتے دے اُتے ڈندے ہوئے تھلے ہوویے۔ تینوں پتہ ہے بلادری ٹھاندی تھوڑا ہے تے وجیندی ڈھیر ہے۔ میرے پتریر ہی کہیں نہیں آمدے پئے۔ او ہن کیوں نہیں آؤ ابا، اساں انہاں نوں تیریاں ڈانداں مار لئیاں۔ اسے رشتے دے پاروں، ہور کے؟ ہن ابا ہک مینوں گل دسو، اے تیرا کم ہے، چلو اے تے نصیباں دی گل ہے، مقدراں دی گل ہے۔ ہیں؟ سارے بندے سوچدے نے بھئی جتھے ساڈی دھی بہن سوکھی رہے، ایویں نا؟ ہاں۔ تے انہاں دے چھوہر کم دھندا تاں کردے کوئی نہ۔ میں اتھے بہن نوں دل نہ ہا، میں تاں تاں واسطے نہ کیتی آ۔ تیری گل ہی سچی ہے۔ کی گل؟ اے کیوں روندی آئی جاتی ہے؟ کیوں روندی پئی ہے بھالی؟ کی قصور آئی میرا؟ توں مینوں دس، میرا کی قصور آئی؟ تے ہویا کی ہے؟ میں کی کیتا ہے؟ توں کی کیتا؟ تینوں نہیں پتا توں کی کیتا؟ ہن بھالی دسیسیں تاں مینوں پتہ لگسی۔ جدوں اس گونگے دی شادی آئی واجد دے بھرا دی، ادوں توں کیوں انہاں نوں جا کے منع کیتا آئی، جنہاں کولوں انہاں رشتہ لینا آئی؟ دس مینوں۔ اج بہن دی شادی کروا ہن۔ اونوں سد کے لیا واجد نوں، اونوں آکھ میری بہن نال شادی کر۔ اس کی آکھیا؟ اس مینوں جواب دے چھڈیا۔ ویکھیا ای؟ ہیں؟ اے تیرے کرتوتاں دا حال ہے۔ دھی نہیں جواب ڈھی گئی، ہیں؟ اے میری دھی ہے، تیری دھی ہوندی تینوں پتہ لگ گیا۔ ابے شرما، شرم نہیں کیتا۔ ابا، مینوں اس گل دا تاں نہ پتہ۔ ہاں۔ بھائی، میریاں غلطیاں دی سزا میری بہن نوں ڈیونی۔ میرے توں غلطی ہو گئی۔ آ ویہدی پئی۔ مینوں معاف کر چھڈ۔ میرے کول معافی نہ منگ، انہاں کول جا کے معافی منگ، بلکہ ہن انہاں کول کوئی نہیں ضرور ہے معافی منگن۔ ہن میری عزت خراب ہو گئی، اتنے بندیاں نوں پتہ لگ گیا کہ میری لکھ لعنت ہے زندگی تے۔ میری دھی روائی ہے، شرم نہیں ہوندا؟ ہیں؟ او بے غیرت انسان آ، اسے وقت تینوں جمایا، ہیں؟ اج کے جواب دیندا دھی میری؟ تیری دھی ہوندی، تینوں کنجرا پتہ لگ گیا کہ دھی دا کی مل ہوندا۔ او بے غیرت آ۔ ہیں؟ اچھا ابا، میں جا تے گل کرینا انہاں کوئی شرع ہے کہ پچھے گل کرن دی؟ دس کے کریسیں انہاں نوں، کیا آکھسیں؟ ہیں؟ یا اللہ، اکو پتر دتا ای، تے نکما تے بے غیرت دتا ای۔